فرمایا بسم اللہ الرحمن الرحیم ولا تصائر خدک للناس ولا تمش فی الارض مرحا ان اللہ لا يحب كل مختال فخور۔ حضرت لقمان علیہ السلام اپنے بیٹے نو وصیت و نصیحت کر رہے نے، اے میرے بیٹے لوگاں دے نال پیش آونا تے اچھے رویے دے نال پیش آنا ہے، لوکاں دے نال ملنا ہے، کسے دوست نو ملنا ہے، خندہ پشانی نہ ملنا ہے، مسکرا کے ملنا ہے، عہدہ مل گیا، عزت مل گئی ہے، خوبصورتی مل گئی ہے، طاقت مل گئی ہے۔ اگر کوئی کمزور بندہ آ گیا ہے، اگر تنو اللہ پاک نے خوبصورتی نال نوازیا ہے، کوئی کالے رنگ دا بد شکل آ گیا ہے، او دے تو منہ نہیں موڑنا، کہ فرمایا ولا تصائر خدک للناس، لوگاں دے نال ملنا تے بڑے اچھے انداز دے نال ملنا ہے، خندہ پشانی نال ملنا ہے۔ آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیتے حدیث ایک سنا دیواں، جیڑا بندہ مسکرا کے ملدا ہے، خوش ہو کے ملدا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، آپ نے فرمایا جیڑا بندہ کسی مسلمان نو ملاقات دے وقت ملدا وے، ہاتھ ملاندا ہے یا سینے نال سینہ لگاندا ہے تے مسکرا کے ملدا ہے، سلام کردا ہے، میرا اللہ انہوں صدقے دا ثواب عطا فرما دیندے نے۔ آئیے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان تو بعد حضرت لقمان علیہ السلام نے دوسری بات کی دیئے، وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا، فرمایا اے میرے بیٹے زمین تے چلنا تے اکڑ کے نہیں چلنا، عاجزی تے انکساری نہ چلنا ہے، کیونکہ ان اللہ لا يحب كل مختال فخور، اللہ پاک جڑے نے متکبر بندے نو پسند نہیں کر دے۔ آئیے نا دوسرا مقام فرمایا ان اللہ لا يحب المستکبرین، سورۃ نحل دے اندر اللہ پاک فرماندے نے بے شک اللہ کریم تکبر کرنے والیاں نو پسند ہی نہیں کر دے، او جنوں اللہ نے پسند کردا سی اپنے اندر وہ خوبیاں بنا خصلتاں پا رہے ہیں، اللہ پاک جڑا وے تکبر کرنے والے نو نہ پسند کر رہے نے۔ آئیے نا اللہ پاک دا قرآن کے اعلان فرما رہا ہے وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا إِنَّكَ لَن تَخْرِقَ الْأَرْضَ وَلَن تَبْلُغَ الْجِبَالَ طُولًا، سورۃ بنی اسرائیل فرمایا، اللہ کریم فرما رہے نے زمین تے اکڑ کے نہیں چلنا۔ اگر کسی نو زیادہ شوق ہے نا کہ بڑا تکبر تے غرور ہے، مال تے دولت تے حسن و جمال تے طاقت تے بڑا غرور ہے، گھمنڈ ہے نا اپنی اولاد تے اللہ پاک فرماندے نے پھر اپنا زمین جیڑی ہے زمین نو پھاڑ کے وکھا لے، اور آسماناں دے جڑا بلندیاں دی سوچ ہے میں اپنا فلاں عہدے تے پہنچ گیا، تے اللہ پاک فرماندے نے پھر انہاں نو آکھو نا اے جڑے پہاڑ نے انہاں دے پہاڑاں دیاں بلندیاں تک پہنچ کے وہا دے، نہیں پہنچ سکتا۔ تے اس بات فرمایا اپنے اندر غرور تے تکبر نہیں ہونا چاہیے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا سی، آپ نے فرمایا جس بندے دے دل دے اندر ذرہ بر غرور تے تکبر آ جائے تے آپ نے فرمایا اللہ کریم اس بندے نو جنت دے اندر داخل نہیں کرن گے۔ اے حدیث سنان والے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ایک دن بیٹھے ہوئے نے، عبداللہ بن عمر تے عبداللہ بن عمر دوئے بیٹھے ہوئے نے، تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حدیث سنان دینے تے زارو قطار رون لا پیندے نے، اٹھ کے چلے جاندے نے۔ عبداللہ بن عمر بھی رو رہے نے تے عبداللہ بن عمر دے بیٹے نے پوچھیا اے ابا جان تسی کیوں رو رہے ہو، اینا رون دی وجہ کیوے؟ فرمان لگے منو عبداللہ بن عمر نے اے حدیث سنائی ہے کہ اللہ دے نبی نے فرمایا جس بندے دے دل دے اندر ایک ذرہ بر بھی اپنا غرور تے تکبر آ جاوے، اللہ کریم اس بندے نو جنت دے اندر داخل نہیں کرن گے۔ انہاں دے اندر فرما رہے نے کہ منو اللہ کریم نے جو ارشاد فرمایا جنت دے اندر داخل نہیں ہو سکتے، تے شاید ساڈے اندر بھی کوئی ایسی بیماری نہ پیدا ہو جاوے، ساڈے کول مال آ گیا، دولت آ
گئی ہے اللہ پاک نے سانو عزتاں عطا فرما دتیاں نے تے ساڈے اندر یہ چیز نہ آ جاوے تے اس واسطے فرمایا ولا تمشی فی الارض مرحا ولا تمشی فی الارض مرحا او انسانو مسلمانوں زمین تے چلنا تے اکڑ کے نہیں چلنا اپنے اندر غرور تے تکبر دے نال نہیں چلنا اگر اللہ پاک نے تانوں مال دے دتا ہے دولت دے دیتی ہے تے کسی غریب بندے دی غربت دا مذاق نہیں اڑانا کسی غریب بندہ بھائی ہے دوست ہے بہن ہے او دی غربت دا مذاق نہیں اڑانا کہ ویکھو نا فلاں بندہ کہیں ویکھو نا پر تسی جاندے ہو محلیاں دے اندر اپنے دوستاں دے کول جاندے ہو تے ویکھدے ہو کہ کسی دے گھر دے اندر نا سائیکل پہ ہوے پرانا سائیکل اسی مذاق وچ کہہ دینے کہ بابا قائد اعظم دا سائیکل ہے او بابا قائد اعظم دے سبزی لے کے اندر ایندے تانے تے ایندے اپنا غربت دا مذاق اڑاندے ہو اے دن تبدیل ہو جاندے نے تسی اپنے ویکھیا ہوئے گا اوہی بندے جنہاں کو سائیکل نہیں سی انہاں کو پجارو تے گڈیاں آ گئیاں نے اس واسطے کسی دی غربت دا مذاق اڑانا اے شریعت اجازت نہیں دیندی